میاں صاحب بولے آپ فرماندے نے کالیے کوئلے اے وقت کوئلے تے نہ بول غماں دی بولی نہ وس تیرے نہ بس میرے تو لکھیا پہ گیا جھولی دنیا اس دنیا کسے نال وفا نہیں کیتی اس دنیا تو ہر کسے اپنے محبوب تو جدا ہونا اس نو محبوب بنائیے جیڑا اتھے بھی کم آوے قبر چ جائیے جان کو پہنا آ جاوے فرمایا پڑھ لا الہ الا اللہ لا الہ مرشد آگے انہوں پڑھایا ساڑی بھی دعائے بولے آپ فرما دینے روگاں وچوں اے روگ حضور میاں صاحب فرما دینے روگاں وچوں اے روگ وڈیرا تے جس دا نام وچھوڑا اے جدو یار جدا ہون جدو وچھوڑا ہوئے انشاءاللہ یار جدا نہ ہون جنہ نال محبت ہوئے انشاءاللہ جدا نہ ہون روگ وچوں اے روگ وڈیرا جس دا نام وچھوڑا سجن جنہ دے دور ہوئے تے او کیوں مڑ لو چھوڑا اکبر کبیرہ یار جدا نہ ہو بندہ کر کوئی نہیں سکتا وس نہیں چلدا وس نہیں چلدا حضور میاں صاحب فرما دینے بری جدائی بچھوڑے والی لمبی رات غماں دی کون لے آوے خبر محمد کہ سجنا دور گیا جی مڑ بندہ صرف ان یاد سکتا لے ہو یار حوالے رب دے لمبی پئی جدائی رب ملایا پیار ملا گے اور امید نہیں کھائی رب ملا